دن عزت نال نبھاوے تے جے کسے نے پوچھنا نا کہ بی بی تہاڈا کی تعارف ہے تے انہاں اے کبھی نہیں سی آکھیا کہ میں ملکہ وا اپنے ملک دی انہاں آکھنا آؤ تو انہوں دساں میں خاص کمیز بطول دی ہے کل دنیا نو منوا گئی کتھے جی نال خلوص دے خدمت شبیر تو ماں سگوا گئی نوکرانی ایسی ہے انہاں نو امام حسن تے حسین نے آکھیا کہ تسی ساڈے ماں جی ہو تے انہاں نے اگوں سرکار اگے عرض کیتی میں تہاڈی نوکرانی ہاں ایک ہور سیداں دا نوکر بھی انہاں نے بھی انجی کیتا ہے امام حسین علیہ السلام نے فرمایا عباس مینو بڑی تانگ ہے مینو ایک واری ویر چاک تے اللہ ہین بھی سرکار دے ویر کہ وہ بھی حیدر قرار دے بیٹے تو وہ بھی حیدر قرار دے بیٹے تے سرکار عباس ہاتھ جوڑ جوڑ کے آدھے رہنے میں کھیر پیتا تیری بانی دا تے تو کھیر پیتا ہے زہرا دا میں نوکرانی دا کھیر پیتا ہے تے تسا نبی پاک دی بیٹی دا کھیر پیتا ہے تے میں تہاڈے جوڑیاں دے نوکراں دا نوکراں شہر شاہی سبھی قیمتی سے کو چھوڑ کر اسے منہ موڑ کر اب اسے کو چھوڑ کر اسے منہ موڑ کر سیدا ہر جگہ پر بہت مشہور ان کی
سرکار فضا نبی کریم اگے عرض کی تھی، نبی کریم نے فرمایا بیٹا فضا، اللہ اللہ، نبی کریم نے فرمایا میری بیٹی فضا، رحمت للعالمین دی رحمت جوش وچ تے کچھ منگ لو، تے پاک فضا نے فرمایا سرکار کہ تواڈی زیارت تو اتھے ہے ہی کچھ نہیں منگنا گی، پاک مصطفیٰ نے پھر فرمایا جو دل کر دے منگو، تے پھر پاک فضا نے یہ عرض کی تھی یا رسول اللہ آپ دی دید تو اتھے ہے ہی کچھ نہیں منگا گی، تے پھر میرے آقا نے تیسری مرتبہ فرمایا کہ تو میری بیٹی ہے، سبحان اللہ، تے بیٹیاں نو جدوں والدین فرمان نہ کہ کچھ منگو، اینی وری آکھن نہ والدین تے بیٹیاں پھر کچھ منگ بھی لیندیاں نے، سبحان اللہ، تے سرکار فضا نے فرمایا کہ پاک مصطفیٰ جے میں نو کچھ دینا جے تے میں نو اللہ کولوں زندگی لے لو، تے نبی کریم نے فرمایا بیٹا 200 سال بھی جی کے مر جانا، زندگی منگن دا مقصد کی، تے پاک فضا نے فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرا دل کرتا ہے جویں میں تواڈی بیٹی دی خدمت کیتی ہے اگوں انہاں دی بیٹی دی بھی انجی خدمت کراں، سبحان اللہ، تے پاک مصطفیٰ نے دعا فرمائی تے زندگی مل گئی، اینی زندگی ملی جدے واسطے منگی زندگی، وہ ہی آئی کربلا، ہی گئی شام، سبحان اللہ، ہی آئی مدینہ پاک، ہی پھر گئی کربلا، پھر گئی شام، تے جدوں شہزادی کونین سیدہ شریکت الحسین جدو دوبارہ شام گئے رہے نا امام زین العابدین نال، تے پاک زینب پاک دی شہادت ہو گئی شام وچ، تے امام زین العابدین نے فرمایا اماں فضا ہن چلو چلیے مدینے، تے پاک فضا آندے نے اے امام ابن امام میرا مدینہ بھی ہے وے، میرا مکہ بھی ہے وے، میرا نجف بھی ہے وے، تے میرا کربلا بھی ہے وے، میں جدے واسطے زندگی منگی ہے وہ دے روزے دا میں چاڑو کر دی رہاں گے، سبحان اللہ، امام پاک آ گئے مدینے
تے پاک فضا نے حضرت زینب نواسی نبی کریم دے روزے دوتے نمازاں پڑھتے رہنا تے چاڑو دے چڑھنا کرنا تے آئے گیا نو پانی پیندے رہنا. سبحان ادھر سرکار فضا دا بھی آخری ٹائم آ گیا, ادھر امام زین العابدین دا بھی آخری ٹائم آ گیا. امام پاک نے اپنے بیٹے نو اپنے بیٹے محمد باقر پاک نو فرمایا کہ جاؤ بیٹا پہلے دادی نو دفن کر کے آؤ. سبحان اللہ سرکار فضا نو تو پھر میرے کو آ جائے جی. امام محمد باقر پاک علم امامت نال علم مصطفی نال یہ چشم زدن تو پہلے سرکار فضا کو آ گئے. سبحان اللہ تے سرکار فضا اٹھن دی بھی طاقت نہیں سی تے پاک بی بی نو آئی خوشبو محمد. سبحان اللہ تے حضرت فضا نے زانواں نال تے کونیاں نال نہ چل کے استقبال کیتا امام دا. سبحان اللہ تے کچھ دیر تو بعد امام محمد باقر پاک نے اپنی پاک دادی حضرت فضا دا سر انچوڑی چ رکھیا تے روح پرواز ہو گئے. سبحان اللہ امام حسین دے پوترے نے حضرت فضا نو دفن کیتا تے دفن کر کے چلے گئے نا جدوں تے حساب لین والے آ گئے نکی رہن. اللہ نے فرمایا خبردار انہوں نے کہا جی اللہ حکم کرو. اللہ نے فرمایا میری ایک گل سنتے جا جے جا رہے ہاں مگر یاد رکھنا جا رہے ہاں مگر یاد رکھنا
ਹਿਸਾਬ ਲੈਣ ਵਾਲੇ ਆਏ, ਹਿਸਾਬ ਲੈਣ ਵਾਲੇ ਆਏ ਤੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਨੌਕਰਾਣੀ ਦੀ ਨੌਕਰਾਣੀ ਦੀ ਕਬਰ ਵੱਲ ਹੋਏ ਤੇ ਪਿਛਾ ਵਾਪਸ ਆ ਗਏ। ਸਾਈਂ ਸਾਹਿਬ ਕਿ ਜਿਹੜੇ ਹਿਸਾਬ ਲੈਣ ਵਾਲੇ ਸਨ ਉਹ ਆਏ ਤੇ ਸੈਯਦਾਂ ਦੀ ਨੌਕਰਾਣੀ ਦੀ ਕਬਰ ਵੱਲ ਹੋਏ ਨਾ ਜਦੋਂ ਤੇ ਫੌਰੀ ਪਿਛਾ ਹੋ ਗਏ ਤੇ ਪਿਛਾ ਹੋ ਕੇ ਪਿਛਾ ਹੀ ਟੁਰ ਗਏ। ਮਲੈਕਾ ਨੇ ਪੁੱਛਿਆ ਅੱਗੇ ਜਦੋਂ ਜਾਂਦੇ ਹੋ ਅੱਗੇ ਤੇ ਚੰਗਾ ਬੜਾ ਟਾਈਮ ਲਾ ਕੇ ਆਉਂਦੇ ਹੋ ਤੇ ਅੱਜ ਬਹੁਤ ਜਲਦੀ ਆ ਗਏ। ਉਹ ਸਾਰੇ ਹੈਰਾਨ ਤੇ ਉਹ ਆਉਂਦੇ ਨੇ ਆਓ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸੀਏ ਕਿ ਅਸੀਂ ਕਿਉਂ ਆ ਗਏ। ਜਾ ਕੇ ਦੇਖਾ ਵਹਾਂ ਹਮਸੇ ਪਹਿਲੇ, ਜਾ ਕੇ ਦੇਖਾ ਵਹਾਂ ਹਮਸੇ ਪਹਿਲੇ, ਅੰਬੀਆ ਸਰ ਝੁਕਾਏ ਹੋਏ। ਸਖਤ ਪਰਦਾ ਹੈ ਲੋਟੇ ਹੈ ਫੌਰਨ, ਸਖਤ ਪਰਦਾ ਹੈ ਲੋਟੇ ਹੈ ਫੌਰਨ, ਉਨਕੇ ਮਹਿਮਾਨ ਆਏ ਹੋਏ ਹੈ। ਉਹਨਾਂ ਕੇ ਮਹਿਮਾਨ ਕਿਹੜੇ ਆਏ ਨੇ? ਉਹਨਾਂ ਕੇ ਆਓ ਦੱਸਾਂ ਲੈ